کی حال؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آہ دھوڑ شوڑ ایہہ اوہ بدل وی کریں۔ اوئے آہو تے باہر ای کھلوندیاں نیں، ایہناں دا کیہڑا تسیں دراج بنایا کوئی؟ اوہ اگ پھڑے بھائی ہتھ چ۔ نہیں نہیں، اگ تے بچے نوں کی پتہ، لیکن تسیں 18-20 سال دے ہو کے ہوش پھڑی۔ ہوش بھائی بالغ ہویا ساں۔ کم اودوں دا کرن ڈئے۔ کاروبار ای اودوں، ہاں جی۔ چودھری جانے تسیں جانو، مینوں اس گل دا نہیں۔ چودھری صاحب، اصغر چدھر نوں وردی ایویں نہیں پئی اے۔ ٹھیک اے۔ سہاگ پائی؟ نہیں بھائی، کی ہو گئی؟ اوہ تاں استری نہیں کیتی اوہناں نے جلدی دے وچ، ویکھو تاں سہی نا۔ چلاؤ جی بھا جی۔ او پتر علی شیر۔ ہاں جی چودھری صاحب۔ کی حال اے پتر، ٹھیک اے؟ شکر اللہ، تسیں سناؤ۔ پتر، اوہ پیلی نوں پانی سٹالے نوں لا کے کھاد شاد پوا دتی اے؟ ہاں جی۔ چلو، تے ڈنگراں دے پٹھے پُٹھے لے آندے نیں؟ ہاں جی، پا تے نیں۔ اچھا، تے تیری پیلی اک بیجن والی سی۔ ہاں جی، اوہ واہ تی اے جی۔ واہ دتی اوہ وی؟ واہ شاہ۔ پتر، کم تے واہ دھیان نال کرنا پیا توں، ہیں؟ ہاں جی۔ ہاں، چلو، تے باقی کم شم ٹھیک اے نا سارا؟ ہاں جی، شکر اللہ دا۔ چلو، دھیان نال پتر کم کرنا، ہیں؟ ٹھیک۔ ہاں۔ پتر، اوہ میں کھڑکدا، ذرا پتہ کراں باہر کون آیا۔ کی حال؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ جی شکر اللہ دا بھائی، تسیں سناؤ۔ چودھری صاحب ہے نا؟ ہاں جی، بیٹھے نیں۔ کی ناں چودھری صاحب دا؟ طالب صاحب۔ اچھا، طالب صاحب۔ کون اے پتر؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چودھری صاحب، کی حال اے؟ جی جی، بسم اللہ بھائی۔ ٹھیک او؟ ہاں جی، ہاں جی، اللہ دی کرم نوازی اے۔ طبیعتاں صحتاں؟ جی، اللہ دی کرم نوازی۔ سب طرح خیر اے؟ جی، شکر اے ذات دا۔ مشیناں اپنیاں نیں؟ جی، اپنے جے۔ ساریاں اپنیاں نیں، مشیناں وی، ایہہ وی جے اپنا اس طرح سارا کجھ۔ مجھاں مجھاں، ہاں جی، اللہ دا بڑا شکر اے بھائی۔ اچھا اچھا، بیٹھو بیٹھو۔ بس کوئی نہیں، مہمان او تسیں ہن۔ تے ایہناں چوں کوئی ویچدے وی او؟ آہو، جیہڑی وکے بھا نال، جیہدے کوئی چار پیسے بچن، وکے تاں کھلاری آ نا۔ نہیں نہیں، جنے دی تسیں لیاندی، اس توں چار آنے بچن گے تے فیر ای۔ ہاں جی، ہاں جی۔ سال دا بندہ کاروبار کردا جی۔ جی جی۔ ہاں جی۔ ایہہ تے بڑی بری حالت ہوئی ایہناں دی تے۔ ایہنے باہر کھلوتی اے جے نا۔ آہ دھوڑ شوڑ ایہہ اوہ بدل وی کریں۔ اوئے آہو تے باہر ای کھلوندیاں نیں، ایہناں دا کیہڑا تسیں دراج بنایا کوئی؟ نہیں نہیں، ایہہ کم دا سیزن ختم ہوندا اے نا۔ ہاں جی۔ فیر دھوا کے، اچھا، تیل شیل مروا کے فیر شیڈ چ کھلار دئی دیاں نیں۔ ہاں جی۔ ایہہ باہر دی اے بھاجی۔ ہاں جی، ہاں جی، چائنا دی اے۔ ہاں جی، باہر دی۔ ہالینڈ دی نہیں ہیگی۔ باہر دی اے، سانوں ایہہ نہیں پتہ اے، چلو ایہدا پتہ باہر دی۔ تے ایتھوں باہر کڈھو گے تے باہر دی ہو جانی۔ نہیں، پاکستانی نہیں اے بھاجی۔ میں سمجھنا پاکستانی تے نہیں ایہہ بندیاں۔ امپورٹڈ اے بھاجی۔ ایہہ چیزاں بندیاں ای نہیں پاکستان دیاں۔ امپورٹڈ بھاجی۔ تے نمبر شمبر تے نہیں ہوندا ایہناں نوں؟ نہیں، ایہناں نوں، جیہڑے باہروں آؤندیاں نا، اوہناں نوں نمبر نہیں ہوندا۔ اوہناں نوں نمبر نہیں ہوندا؟ نہیں۔ تے ایہہ گڈیاں شڈیاں دے جیہڑے نمبر، موٹر سائیکل آئے؟ اوہ تے ایتھوں لوکی لواندے نیں نا، ایکسائز دے دفتروں۔ تے ایہہ جیہڑیاں باہروں آندیاں، ایہناں دا نمبر ای نہیں؟ نہیں، نہ کوئی رسید ہوندی اے۔ نمبر لوان واسطے نا، جیہڑی دکان توں خریدی اے نا، شو روم، ہاں جی، اوتھوں دی رسید ہوندی اے۔ تے اسیں ایتھوں نہیں نا خریدیاں، اسیں باہروں منگوائیاں نیں، امپورٹ کیتیاں نیں۔ سامان سارا باہر دا ای اے تہاڈے کول؟ جی، باہر دا، ہاں جی۔ ایتھے دا کوئی نہیں کوئی؟ نہیں، نہیں۔ اچھا اچھا۔ ہاں جی۔ صحیح۔ تسیں حکم کرو، کی چاہیدا اے؟ اک ایہہ چاہیدی اے تے ایہہ وی لے لینے آں، چلو۔ نہیں، ایہہ نہیں ویچنی۔ ہاں؟ ایہہ نہیں ویچنی۔ کیوں؟ اوہ بیٹا میرا آہندا سی ایہہ نہیں ویچنی، اوہ ویچ لیا جے۔ ایہہ ویچنی اے، ایہہ نہیں ویچنی؟ نہیں، ایہہ نہیں ویچنی۔ چلو، ایہہ ویچ دیو۔ ہاں جی۔ ایہہ کنے کو دی جے؟ ایہہ بھاجی مہنگی تے مینوں بڑی مہنگی اے۔ اچھا۔ لیکن ہن نا سیزن ہو گیا آؤٹ۔ ہاں۔ تے ہن نا ایہنوں سال نوں کھلار چھڈنا اے۔ ہاں جی، ہاں جی۔ تے ہن جنے دی وکیا کر چھڈنی، اگوں فیر ہور منگوا لاں گے سیزن جدوں آئے گا۔ اچھا اچھا۔ ہاں جی۔ تے تہاڈا پورا ناں کی اے؟ چودھری طالب حسین وڑائچ جی۔ ہاں، چودھری طالب۔ جی۔ تے کنی کو دیر دے مشیناں دا کم کرن ڈئے او تسیں؟ میں بھاجی جدوں ہوش سنبھالی اے۔ ہاں جی۔ 18-20 سال دا جدوں میں، 40 کو سال ہو گئے نیں مینوں کم کردیاں۔ جی۔ تے 20 سال دے ہو کے ہوش سنبھالی تسیں؟ ہاں، بالغ بندہ 20 سال دا ای ہوندا نا بھاجی۔ نہیں نہیں، بالغ تے کتے ہو گیا، جیہڑا تسیں ایہہ کہن ڈئے او کہ میں ہوش ای 20 سال چ ہوش توں مراد ایہہ نا کہ جدوں بالغ ہویا۔ آہو۔ بالغ وی 18 سال توں بعد ہوندا نا بندہ۔ اچھا اچھا۔ سمجھ پائی 18 سال توں بعد لین دین دی، نفع نقصان دی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ 18 سال توں بعد جو بندہ بچہ 3-4 سالاں دا، 5-7 سالاں دا، 10 دا اے، ہاں جی۔ اوہنوں تاں اودوں کوئی پتہ نہیں۔ کسے تسیں ویکھیا ہونا اے، بچہ کولا پھڑ لیندا اے۔ انج ای گل اے۔ جے اوہنوں سمجھ ہووے تے اوہ اگ پھڑے بھائی ہتھ چ۔ نہیں نہیں، اگ تے بچے نوں کی پتہ، لیکن تسیں 18-20 سال دے ہو کے ہوش پھڑی۔ ہوش بھائی بالغ ہویا ساں۔ کم اودوں دا کرن ڈئے۔ کاروبار ای اودوں، ہاں جی۔ ایہہ کاروبار تسیں باہر دیاں چیزاں دا ای کرن ڈئے؟ جی، امپورٹڈ بھائی، امپورٹڈ۔ اچھا اچھا۔ میں پاکستانی کم کر، تجربہ نہیں نا ہے۔ شروع توں کیتا ای امپورٹڈ اے۔ اچھا، سارا ای؟ ہاں جی۔ امپورٹڈ ای کم کردے؟ جی، امپورٹڈ بھائی۔ ہاں، تے ایہہ مشین دے کنے پیسے لینے جے؟ ہاں؟ اکو گل۔ ویکھ لو، جیویں تسیں کہندے او۔ نہیں، جے سودے بازی والی گل کرنی اے نا، ہاں۔ تے فیر وی میں اوس پاسے آ جانا، سودے بازی ول۔ تے ایس پاسے آ جاؤ۔ جی؟ آ جاؤ، ایس پاسے آ جاؤ۔ سودے بازی ول؟ ہاں جی۔ آ سودے بازی، ایہہ ویچنی تسیں؟ جی۔ چلو ٹھیک اے، ایہہ کنے کو دی ویچنی جے؟ ایہہ جے تے سودے بازی کرو گے فیر تے بھائی میں تاں 25 لکھ منگاں گا۔ نہیں نہیں، ویچن والی گل۔ ویچن والی توں 20 لکھ دے دے، توں گھٹ نہیں ہونی۔ ہاں؟ 20 لکھ۔ 20 لکھ روپیہ نہیں چوہدری صاحب۔ نہیں۔ کوئی جائز جائز کرو۔ نہیں، جائز اوس ویلے میں کہیا نہیں، 25 لکھ منگنا۔ منگن نوں تے جنے مرضی منگی جاؤ۔ ہاں، نہیں بس۔ ایدھر آؤ نا، ویکھو ایہدی کیہڑی شے صحیح اے۔ بھائی سارے صرف دھپن والی اے، ویکھو نا، نویں اے بالکل، ایہہ ویکھو، نویں اے بالکل، صرف دھوڑ پئی اے اتے۔ ایدھر آؤ نا، دھوتی کیوں نہیں اے تسیں؟ بھائی سیزن بند ہوندا اے تے دھوندے آں نا، دھوندے آں، دھو کے تیل مار کے ایہناں نوں، تاں کہ زنگ نہ پوے۔ اچھا۔ فیر گراجے کھلاری دیاں نیں۔ ہاں جی۔ چلو میں کسے مستری نوں وہا لاں۔ وہا لو بھائی، پچھلے سال ای منگوائیاں نیں، سال چلی اے صرف۔ تے اوہ کدوں منگوائی تسیں؟ اوہ پرانی اے میرے کول، 2-3 سال ہو گئے نیں۔ اوہنوں وی 3 سال ہو گئے؟ ہاں جی، ایہہ پچھلے سال منگوائی۔ ایہہ ویکھدے نیں یار، اتے اوسے طرح دی ہر شے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اوہنوں 2-3 سال ہو گئے؟ ہاں جی، اوہ 2-3 سال ہو گئے۔ اوہ کیوں نہیں ویچدے؟ بس اوہ راس جیویں آہندے نا کہ لوہا راس آ جانا۔ آہو۔ اوہ لوہا راس اے مینوں۔ تے راس اے تے گل چ پاؤ فیر ایہنوں ڈوری پا کے۔ ارے ڈوری والے حساب اے جو بھائی، ویچنی نہیں۔ ہاں۔ تے ڈوری والے حساب اے نا۔ چلو میں فون نمبر، فون ہے تہاڈے کول؟ ہاں جی۔ دیو ہاں، میں ایتھوں اک دوست مستری، میں اوہنوں بلاواں ذرا۔ ایتھے میرا، میں تاں گڈیاں دے اتے وی نمبر اپنے سارے لکھے نیں، فون نمبر۔ آہو، میں تاں چیک کر لاں۔ وچ مٹے وی نیں نا نمبر۔ نہیں نہیں، ایہہ ویکھو جی، ایہہ نمبر لکھیا میرا۔ ہاں جی، ایہہ مٹیا نمبر۔ نہیں نہیں نہیں۔ ایہہ اتے دوبارہ لکھیا نمبر۔ ہاں جی، ہاں جی، اوہی آ۔ نمبر میں ہر گڈی دے اتے مٹیا، اوہ دوبارہ لکھیا۔ ہر گڈی اتے بھائی میرا نمبر لکھیا ہوئے گا۔ آ فون دیو نا اپنا، کتھے جے؟ اوہ میں تے چارج تے لایا سی، لیاندا ای نہیں اجے۔ ہاں؟ چارج تے لایا سی، لیاندا۔ چوہدری صاحب the phone تیرے کول اے؟ ہاں جی۔ آ دے مینوں۔ لطیف صاحب۔ ہاں جی، ہاں جی۔ او کتھے او؟ السلام علیکم سر، کی حال اے؟ وعلیکم السلام۔ ایدھر تے آؤ ذرا۔ کتھے او سر تسیں؟ او یار، مشین اک لینی اے۔ اچھا۔ ہاں۔ تے او ذرا آ جاؤ، ہاں۔ کیہڑی جگہ تے او؟ آ دو تن مستری اپنے جیہڑے واقف نیں، اوہ لے آؤ اوہناں نال۔ جی جی، لے آؤنے سر۔ ہاں؟ جی، لے آؤنے۔ تے آ جاؤ، مشین لینی اک۔ جی، ٹھیک اے۔ جلدی آ جاؤ ذرا، ایتھے چوہدری طالب دے ڈیرے تے آ جاؤ۔ اچھا جی، ٹھیک اے جی، ٹھیک۔ ہاں جی۔ آئے جناب، آئے۔ آ جاؤ، آ جاؤ۔ اوکے جی۔ لو ہاں جناب، بندے آ جاندے مستری۔ ٹھیک اے بھائی، مل لواؤ۔ کرا لینے آں، جے 20 دی ہوئی تے 20 داں گے۔ بھائی، 12 کھدا شاید 10 مستری بلاؤ بھائی ساڈے، اللہ معافی دے۔ کوئی نہیں، کوئی نہیں، بلا لینے آں، آ جاندے نیں۔ اسیں کوئی ڈاؤٹ اے بھائی، سانوں کوئی چیز، 100 واری تسلی کرنی چاہیدی جدوں بھائی چیز لینی ہووے۔ ہاں۔ پیسے خرچنے ہون۔ ہاں جی، ہاں جی۔ تے فیر تسلی اپنی بھائی ہر طریقے نال کرنی چاہیدی اے۔ پانی شانی کوئی؟ جی میں پیا دے، سادہ ای پیا دیو بھاویں۔ ہاں۔ جا بیٹا، پانی شانی لیاؤ۔ بندے، گل سنو، کوئی ہور میں دو تن بندے ہوندے نیں، کوئی پنجاں ستاں بندے پتر پانی لے آؤ، ہیں؟ ہاں، بوتل شوتل لے آؤ۔ اوہ پانی جدوں لیانا تے تسیں بھاویں جنا مرضی لے آؤ، ستاں بندیاں لئی پانی لیاؤنا، تسیں کیہڑیاں بوتلاں؟ نال گلاس گلوس یا ریڈ بل۔ اک گلاس لا۔ آ جاؤ، آ جاؤ۔ اے آ جاؤ۔ آ گئے جی، آ گئے۔ آ جاؤ، آ جاؤ۔ اوہ کتھے لیاندا جے استاد جی؟ اوئے ویکھو سہی جناب۔ السلام علیکم، ویکھا بیٹھے۔ وعلیکم السلام، کی حال؟ سر، کی حال اے جناب؟ بسم اللہ، بسم اللہ۔ طبیعتاں صحتاں ٹھیک نیں؟ الحمدللہ جی، کی حال اے چوہدری صاحب، ٹھیک او؟ کی حال اے؟ السلام علیکم۔ جی، بس۔ ٹھیک او جناب؟ جی بھائی جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ بھائی، منجی بڑا نیڑے کر لو۔ بیٹھو۔ بہو، بہو، چل بھائی۔ آ جاؤ، آ جاؤ۔ منجی نیڑے کر لو، لنگھ جاؤ۔ اچھا، اپنا بھائی جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ مشین اے۔ ہاں جی۔ ایہہ ویکھو ذرا، مشین ایہناں نے ویچنی آ، اگلی جیہڑی اگلی۔ ایہہ جیہڑی؟ ہاں جی۔ ایہنوں کیڑے پئے نیں، ایہہ نہیں ویچنی اوہناں؟ اوہ کہندے نیں ایہہ نہیں ویچنی۔ اچھا۔ ہاں جی۔ تسیں مستری او؟ ہاں جی، مستری ہاں جی۔ مستری نیں سارے۔ بھائی، ایہہ نہ لیا جے۔ گل سنو ذرا۔ او بھائی، بہہ جاؤ نا، اوہناں نوں ویچ تے لین دیو۔ میں ذرا دس دیاں نا اوہناں نوں۔ تے اودھر جا کے سننی اے کہ ایتھے سنن آ گئے تہاڈے کول؟ بھا جی، ایہہ مشین نہ لیا جے۔ کیوں؟ ایہدے ٹائر کوئی نہیں جے۔ ٹائر نہیں ہوندا، ایہدا چین ہوندا یار۔ اچھا، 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 غلطی لگ گئی اے۔ 20 ہزار تے۔ دھیان نال ویکھ نا۔ ہاں۔ او نہیں، ہور وی گل جے، سٹیئرنگ وی کوئی نہیں۔ ہاں؟ سٹیئرنگ وی کوئی نہیں اتے۔ آ جا توں۔ توں چلا بیٹھا مشین۔ سٹیئرنگ کوئی نہیں یار، کوئی 2000 دا سٹیئرنگ وی لگ جائے گا، کی ہو گیا جی؟ استاد جی، ایہدے تھلے کھلو کے نہانا پیندا؟ آہو، ایہہ پانی دیندا اے، ٹیوب ویل اے۔ ایہہ بندہ پاگل لین دے نال۔ او یار، اوئے اوہنوں کوئی گل سمجھان ڈئے آں، اوہنوں کہن ڈئے آں مشین نوں جھاتی، تینوں آپ ویکھ یار لطیف۔ ایہنے تاں ہن آکھنا ٹائر وی کوئی نہیں۔ اوہ تے کہہ دتا اوہنے۔ آہ۔ استاد جی، ٹائر ہے کوئی نہیں، میں تاں کہیا، میں کولوں کہن ڈیا۔ او بس ٹھیک اے، توں اکھاں دا علاج کرا، مشین رہن دے توں۔ کی اے میری اکھاں نوں؟ ہاں؟ تہاڈی مشین ویکھن آیا، گلاں کردے ہو پئے۔ اکھاں نوں نہیں، اکھ نوں۔ بدتمیزی نہیں کری دی۔ چپ، اوہناں بلایا یار۔ او یار، کوئی گل کرن والی۔ نالے مشین ویکھیے اینی دوروں آ کے تے کوئی ایہناں دی گلاں سنیے۔ آ ویکھو جی بھائی لطیف۔ اوئے آرام نال اوئے، بہو اوتھے۔ ویکھو چیز جیہڑی ہوندی اے نا جی، ایہہ کنے پیسے لینے چودھری صاحب فیر ایہدے؟ میں بھائی لطیف، جی، تسی مستری ہو، ہر چیز نوں، لوہے دے کم نوں سمجھدے ہو۔ ہاں جی، ہاں جی۔ میں ایہناں نوں کہیا کہ جے کرو گے سودے بازی، اچھا۔ تے میں منگاں گا 25 لکھ روپیہ۔ اچھا۔ فیر 24.5، فیر 24، سمجھے ہو، فیر 23، فیر 22، جا کے شام ایتھے ہی پا چھڈاں گے۔ کی چاہندے ہو؟ تے جے تساں کھڑنی اے، ہاں۔ سودے بازی نہیں کرنی، اکو ہی گل، ہاں۔ تے 20 لکھ دی مشین لے جاؤ۔ اک ہی گل کراں؟ اک ہی۔ میں وی اک ہی کراں؟ جی۔ 10 لکھ روپیہ لینے چودھری؟ دوواں دا؟ ہاں۔ آہ کی؟ بول نا، کی کہنا؟ 10 لکھ روپیہ دیاں؟ جس چیز دا جیہنوں پتہ اے نا، ہاں۔ اوہنوں پچھو کہ مشین واقعی 20 لکھ توں اتے ہے کہ نہیں۔ کنے دی اے مشین؟ یار، مشین تینوں اس چیز دا پتہ ہی نہیں اے۔ تینوں جے پتہ ہوندا تے توں مستری کاہدے لئی بلاندا؟ چودھری، مشیناں ہی رکھیاں، اسیں کاہدے لئی اوتھے کرن ڈئے آں؟ اسیں وی واہی بیجی کرن ڈئے آں۔ ایہہ سیزن آ گیا مونجی دا، میں کہیا چل لا لینے آں۔ ہاں، نہیں ٹھیک اے چودھری صاحب، گل نہ تہاڈی تے نہ ایہناں دی۔ مشین تھوڑی جیہی خراب ای ویسے، فیر وی مشین جیہڑی نا 15 کو دے ارد گرد جا اے۔ ایہدا کم بڑا۔ نہیں استاد جی، کی کرن ڈئے ہو؟ ہاں جی۔ اپنے یار نوں لگے ہو تسی مروان، کوئی گل کرو کرن والی۔ 15، کی ہویا؟ ایہہ 15 لکھ دیاں دوویں چاہیدیاں نیں۔ حد ہو گئی، تہاڈی مت ماری گئی اے۔ او نہیں اوئے، اک ہی آ۔ او چل کوئی نہیں۔ نہیں، نہیں، اک دی گل ہو رہی بھائی، تے دوجی میں اجے نہیں دینی۔ اچھا۔ دوجی بیٹا نہیں میرا بندا۔ ایہدے کنے پیسے لینے، دس۔ چلو فیر دس۔ پہلے تے 20 دی ہے کہ نہیں یار، میری گل سن۔ نہیں، 20 دی تے نہیں سر۔ اچھا، چلو۔ چودھری صاحب جھوٹ نہیں بولنا۔ میں گل سمجھنا واں یار۔ او چودھری صاحب، تہاڈی گل ٹھیک اے۔ آہ میرا بھرا اے۔ تہاڈی گل بالکل ٹھیک اے۔ یار، روپیہ لینا تسی کہ نہیں لینا، دس۔ 10 لکھ روپیہ لینا۔ پہلے تے مستری توں لوہے دے بھا وی سٹ چھڈیے نا۔ ہاں۔ سکریپ دے بھا دے۔ تاں وی 2 لکھ دی۔ ہاں۔ سکریپ اینے دا کتھوں آئے گا جی؟ ہن 20 لکھ دا سکریپ ہی ہو گیا۔ نہ، صفر اک بھل گیا اوہ پانا۔ نہیں، نہیں، ایہہ کنے پیسے لینے فیر؟ 24 لکھ۔ ہاں؟ 24۔ نہ بھئی، ایہہ تے سودے بازی آ۔ نہیں، سودے بازی، میں تے پہلے کہندے سودے بازی کرو۔ پہلاں توں 20 کہن ڈیا، ہن توں 24 تے ٹر گیا۔ تے توں مینوں دے دتے نیں، لیا۔ فون دئیں یار اپنا، کیہدے کول فون ہیگا، کسے کول دیو۔ جے میں 20 کہیا نا، تے 20 لیا۔ ہاں۔ لیا 20۔ دیو فون کیہدے کول؟ آہ فون پھڑا یار، اک منٹ۔ او منڈا باہر کھلوتا اے، منڈا باہر کھلوتا اے، میں لے گیا اوہ۔ نہیں، میں مکرنا پیا۔ نہیں، گل تے یار، 20 کہہ لیا 20۔ چلو، 20 دے ہن۔ ایہناں نال کرو گل جیہڑی کرنی جے، ایہناں نال کرو۔ سودا صحیح کرو۔ ایہہ گاہک اتھوں ٹر جانا جے۔ کسے مشین نہیں لینی۔ چودھری، گل ایہہ وے، اوہ گل، اوہ میں تیری گل سمجھنا۔ ہیلو، ہاں جی۔ جی، جی۔ تھانہ کینٹ۔ ذرا چودھری طالب دے ڈیرے تے میری مشین چوری ہوئی اے، اوتھے آنا۔ کم اے ذرا، جلدی آ جاؤ۔ ہاں جی۔ ایہدا اے سی وی خراب اے، چودھری صاحب۔ چودھری صاحب۔ ہاں جی، ہاں جی۔ ایہدا اے سی خراب اے؟ دسو جی، گل کرو۔ مینوں نا، ہاں، تیری گل توں تے ڈھڈ توں ہاسا آیا، ہور گل کوئی نہیں۔ نہیں، نہیں۔ ایہہ ہسن والی گل کوئی نہیں، اتے کیبن لگ جاندے، اے سی چلدا اے۔ نہیں، جیہڑی میں گل کیتی اے نا، ہاں جی۔ ایہہ میں حساب لایا ایہدی گل توں، ہاں، کہ ٹنڈ ایویں نہیں ہوئی۔ نہیں، نہیں، ٹنڈ تے اس طرح ہی ہوئی اے۔ ہاں۔ میں تہانوں صرف ایہہ پچھنا سی کہ اے سی ایہدا کم کردا کہ نہیں کردا؟ نہیں نا کردا؟ بھا جی۔ ہاں جی۔ کتھوں آئے ہو؟ میں بھا جی آیا گجرات توں۔ اوتھے کدی مشین تساں نہیں ویکھی چلدی؟ نہیں، مشیناں تے آپی وی چلائیاں نیں۔ جی۔ مشین بڑی دیر چلائی اسی۔ نہیں، میں خود دوجی چلائی ہونی اے۔ او مشیناں لیندے دیندے رہندے نیں، چودھری صاحب کیہو جیہیاں گلاں کردے او؟ بھا جی، جمے مشین چ نیں۔ ہاں۔ تسی کیہڑیاں گلاں کرن ڈئے؟ تسی انج گلاں پئے کردے او جو پہلے۔ اچھا، کوئی گل کرو یار لین دین والی۔ لین دین والی تسی دسو جی۔ یار، ایہدے چ کجھ وی نہیں جی ہے۔ ہاں۔ ہور دسو۔ ایہدے چ کجھ وی نہیں۔ بس ٹھیک اے فیر۔ نہ سٹیئرنگ، نہ ریس، نہ بریک، نہ انجن۔ تے لینا کی جے فیر؟ دیو 5 لکھ روپیہ سر۔ کاہدا؟ جدوں ہے ہی اوہدے چ کجھ نہیں تے دے کاہدا؟ تاں ہی تے 5 لکھ دین ڈیاں۔ 5 لکھ روپیہ نہیں۔ دسو کی لینا؟ 20 بھائی۔ ہاں جی؟ 20۔ اچھا، اس توں گھٹ نہیں؟ نہیں بھائی۔ ویکھ لو۔ نئیں، ویکھ لے یار۔ بندہ فیر وچ پا لئیے کوئی۔ پا لو جے بھائی۔ چلو مال، ٹھیک اے۔ مال مول لینا اے کہ دھکے نال کرنی اے؟ آہو، پتہ کر لینے آں بندیاں دا کیہڑا کوئی اوتھے۔ مشین تے ویکھو، سارے چین تے ایہدے خراب ہوئیاں نیں، چیناں جنیاں وی نیں۔ ایہہ ویکھو نا، ایہہ وی گھسیا پیا ٹائر دا جیہڑا ایہہ اتلا کور اے، ہاں جی، ربڑ دا، اوہ وی گھسیا پیا۔ اچھا یار۔ اوہ ہے ای کوئی نئیں، توں گھسیا۔ ہاں؟ ربڑ ہے ای کوئی نئیں۔ اوہ ربڑ دا ای چین چڑھیا نا اوہنوں۔ تے فیر مکا جاؤ۔ یار، نئی شے لینی تے ایہہ تسیں اپنے ہتھیں لئی اے، خریدی اے؟ جی بھا جی۔ ہاں؟ ہاں جی۔ چلو ٹھیک اے، ایہہ توں ہور تے نئیں نا کسے نے لئی؟ تسیں لئی اے نا؟ ہاں جی، ہاں جی۔ چلو ٹھیک اے۔ سٹام لکھ لینے، ہنے بندے نوں میں فون کیتا۔ جی، تسلی کرو، تسلی کرو بھائی اپنی۔ بندہ آؤندا تے فیر، ایہہ لو جی اپنا فون پھڑو تسیں۔ بندہ آؤندا تے چودھری صاحب، جنے دا تسیں کہو گے اونے دی لے لاں۔ اسیں وی 15 تے کال آوے، او 15 تے کال آوے، اصغر چدھر بہہ جا آرام نال۔ کال آئی او 15 تے۔ او ایہہ گدام ای اے، ایہو ای گدام اے، ایتھے چوری دا سارا سامان اے۔ السلام علیکم چودھری صاحب۔ السلام علیکم جی۔ والسلام، السلام لیٹ کیوں کیتا توں اے؟ او میں فون کیتا جی، میں تہانوں فون کیتا۔ 15 تسیں کال کیتی اے؟ ہاں جی، کال 15 دی نئیں کیتی، میں تھانے فون کیتی جی، تھانے کینٹ۔ تے تھانے نال ای 15، ہور 15 کتے یوٹیلٹی سٹور تے پیا ہوندا اے؟ نئیں نئیں، 15 دا جیہڑی کال ہوندی، اوہ ہور کتے ہوندی۔ تسیں کیہڑے تھانے ہوندے او؟ اچھا۔ ہاں جی، اوہ اوہناں نوں تھانے فیر فون آؤندا کہ یار اوہناں فیر 15 تھانے کال کیتی یار، اصل۔ میں وی تھانے ای کیتی فون جی۔ بہوو چودھری صاحب تسیں۔ بہوو کتھے چودھری صاحب؟ اصغر چدھر آوے، کوئی بندہ بہیے۔ نئیں نئیں، اوہ چودھری صاحب نیں نا، اوہ ایہناں نے، ہاں جی۔ ایہناں نوں تساں بلایا؟ اوہ سٹام لکھنا نا چودھری صاحب۔ سٹام؟ تہانوں میں کہیا نئیں؟ ایہہ سٹام فروش نیں؟ ہاں جی، ہاں جی۔ تے ایہناں نوں نمبر کوئی نئیں جے جی۔ اک میری گل سنو، بعد چ میرے نال گل کر، میں ذرا جائزہ لین لگا واں۔ کاہدا؟ اوئے، اوئے، آہ گڈی تے میرا نمبر کنے لکھیا اے؟ ہاں؟ آہ موبائل نمبر میرا کنے لکھیا اے؟ اوہ ویکھو تہاڈا، ایہہ کیہڑا نمبر، کی لکھیا؟ ایہہ 036162636465۔ اوہ تہاڈا 300 اے نا؟ ہے نا؟ ہاں۔ اوہ تے اوہ 301 دے وچ لکھیا ہونا۔ اوہ 300، تہاڈا 301 جے، ایہہ 300 جے۔ او معاف کریں یار۔ نمبر اگے اوہی اے۔ ایتھے سودا مینوں پتہ لگا، 15 دا پتہ، کال آئی اے کہ ایتھے دو نمبری ہو رہی اے۔ دو نمبری کوئی نئیں جے۔ ہاں۔ میں تہانوں دسنا جی، ایہہ تے سدھی سدھی چوری دی اے۔ آہ مشین میری اپنی اے ذاتی۔ کیہڑی؟ ایہہ چودھری صاحب نے لیاندی جی۔ اچھا۔ ایہناں نے، میں پچھاندا پچھاندا مینوں کتے پتہ لگا کہ ایہناں نے ٹرالے تے رکھ کے لیاندی مشین۔ اچھا جی۔ ہاں، اوہ ٹرالا وی ایہہ کھلوتا اے، ہاں۔ ٹریکٹر وی اوہ کھلوتا اے۔ آؤ ذرا ایہدا وی جھاتی ماری۔ آؤ جی چودھری صاحب۔ چل۔ ٹریکٹر وی وکھاؤ تے ٹرالی وی وکھاؤ۔ ایہہ تے چودھری صاحب دا منہ ای کالا کرنا پینا۔ کمال ہو گئی یار، بڑی گل اے بھائی۔ ایہہ ویکھو جی، ٹریکٹر نوں وی نمبر کوئی نئیں جے، مشین نوں وی نمبر کوئی نئیں جے۔ ایہہ ویکھ لو۔ او سارے غیر قانونی کم میرے علاقے چ۔ ایہہ ویکھو نا، ایہہ ویکھو۔ ہے کوئی نمبر؟ کوئی نئیں نا؟ لو جی بھائی جی۔ ایہدے تے لے کے آئے جے۔ ایہہ ٹریکٹر نوں نمبر لگا اے سامنے، جدوں ایہہ جنگلہ لوایا نا، ہاں جی۔ اودوں ایتھے آ کے سامنے لکھیا ہوندا نمبر۔ کتھے اوہ؟ کتھے؟ ایہہ ایتھے لکھیا اے۔ ایہہ ہن صاحب آ گئے تے اوہ جانن، تسیں۔ ایہہ جنگلہ لاہو، اتارو۔ ایہہ بڑی گل اے چودھری، او توں اگے جنگلہ لا تے وارداتاں کریں، او پولیس نوں کنج پتہ لگے نمبر لگے آ۔ اوئے اصغر چدھر نوں بیوقوف بنان دی کوشش نہ کریں، میں تیرا مینار پاکستان ڈھا دینا ای۔ ایہہ گل ذہن چ رکھیں۔ اے توں اگے جنگلہ لا تا برقعہ پوا کے، او نمبر کیہڑے تھاں لگدا وے؟ ایہہ سوٹی ایویں ٹٹی۔ کیویں ٹٹی جی؟ مار مار کے۔ انج ای گل اے، مینوں پتہ بڑے اتھرے ہیگے نیں۔ سبحان اللہ چودھری۔ ہن چودھری جانے، تسیں جانو، مینوں اس گل دا نئیں پتہ۔ چودھری صاحب، اصغر چدھر نوں وردی ایویں نئیں پئی اے۔ ٹھیک اے؟ سوا کے پائی جی؟ نئیں بھائی، کی ہو گئی؟ اوہ تاں استری نئیں کیتی اوہناں نے جلدی دے وچ، ویکھو تاں سہی نا۔ مینوں ہر گل دا پتہ اے، مینوں ہر گل دا پتہ اے چودھری، ایہنوں نمبر نئیں لگا، توں ایہنوں اگے ایہہ سکارف کیوں پائی آہی؟ مشین ساڈی ہوئی چوری، چودھری صاحب۔ اچھا۔ تے ایہہ لے کے آئے نیں مشین، میں اپنی لئی پچھان۔ میں تہانوں فون اس لئی کیتا اے، میں ایویں مستریاں نوں، بندے میرے واقف نیں۔ مستری کتھے نیں؟ مستری نئیں ہیگے۔ ہاں۔ ایہہ ویسے ای بندے آئے نیں، ایہناں نوں تاں پتہ ای نئیں ہیگا۔ ایہناں نوں میں ایہہ سی، مینوں مخبری ہوئی سی کہ ایس حویلی دے وچ کھلوتی ایہناں دی۔ کینٹ ویو مار کے ویکھی، کینٹ ویو مار کے۔ کینٹ ویو مار کے سنی اے؟ ویکھی۔ او توں تاں 2500 نان چوری کردا پھڑاں گا اوتھوں اے۔ او تینوں تاں میں جاننا اے۔ او میں مشیناں صحیح کرن والا سر، کی ہو گیا تھا؟ مشین دے چور پھڑے نیں، اوہناں نال مکو، تسیں اوتھے تسیں میرے دوالے ہو گئے ہو سر۔ سارے علاقے دی نظر میری پوری برقرار۔ اوئے، ایدھر آ ذرا۔ مشین لاؤ۔ ایہہ مشین ای اے۔ اچھا بھائی اے، چلو جی۔ چلو جی، مشین لاؤ، جا کے مشین، ایہدا کوئی بندوبست کرو۔ اک ٹریکٹر چوری، اوہدا نمبر کوئی نئیں۔ کی گل اے؟ چدھر صاحب، تسیں میں تہاڈا غائبانہ سنیا۔ غائبانہ جن آں میں؟ ایہہ بہت اچھا تہاڈا کریکٹر۔ ہاں۔ رشوت تسی نہیں لیندے۔ نہیں، سوال نہیں پیدا ہوندا۔ ایمانداری نال کم کردے او۔ الحمدللہ۔ تسی مینوں ایہہ گل دسو۔ دسو۔ تہاڈی کنی عمر اے؟ میری عمر ایس ٹائم ہے 52 سال۔ تے میری اے 62 سال۔ 10 سال وڈا میرے توں؟ 10 سال وڈا۔ تینوں اس چیز دا نہیں پتا۔ ہاں۔ توں وردی پا لئی اے۔ پا لئی اے۔ ایہہ پرانے وقتاں دے وچ، ہاں، جدوں کوئی وی چیز لئی دی سی نا کدھروں وی، اچھا۔ اوہ جیہڑا پنڈ دا لمبڑدار ہوندا اے نا، ہاں۔ اوہدی رسید کرائی دی سی۔ اچھا۔ ہاں جی۔ ہاں۔ تے تسی کیہدے کول رسید کرائی اے؟ اوہ پنڈ دے لمبڑدار کولوں۔ کی ناں اوہدا؟ احسان لمبڑدار گیل والے دا۔ اوہ وی وچ ای پھسے گا، پچھ لو۔ او بھائی لمبڑدار، او پرانے دور مک گئے، کمپیوٹر نال ہر چیز ہوندی اے ایتھے، ایتھے معاملے طے ہوندے نیں۔ ایہہ شریف آدمی ہے، اوہ شریف ای اے نا یار توں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ شریف آدمی مشین لئی اوہناں نے کنج پیسے اکٹھے کیتے نیں، اوہ مزدور لگن ڈئے آ، کمال گل کر رہے۔ اور توں جا کے مشین لین دی چوری پھڑ لئی، نہ مشین نوں نمبر لگے آ، کتھے نمبر لگیا اے؟ میں ڈرائیور نوں کہیا، میں کہیا مشین کڈھ، اوہ کہندا کوئی پہلاں ای کڈھ کے لے گیا۔ اوہ فیر کنے دن ہو گئے نیں ایہنوں مشین نوں، ایہناں نوں چوری کیتے نوں۔ اوہ تے سیزن میرا سوہنا ویر، پولیس افسر صاحب۔ یس۔ جیہڑیاں امپورٹڈ چیزاں نیں نا، ہاں۔ جیہڑیاں باہر دے ملکوں ہوندیاں نیں، آہو۔ اوہناں نوں میرا سوہنا ویر نمبر نہیں لگدا۔ سبحان اللہ، ہائے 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 ہائے۔ ایکسائز ٹیکس، اتوں ایکسائز نمبر لگدا تاں، او میں 50-60 روٹی کھاواں نا، او تیرے جیڈا میرا ڈھڈ نہیں ہو سکدا۔ او توں کی ہوئے؟ اوہ رسید منگدے نیں ایکسائز دے دفتر والے۔ پیر توں تے پراں کر۔ مار وی توں۔ ایکسائز والے رسید منگدے نیں۔ ایتھوں جیہڑی وی چیز تسی لو گے نا، شو روم توں، کار، موٹر سائیکل، جیہڑی شے وی لو گے، اوہدی شو روم توں ملے گی تہانوں رسید۔ بھائی جی، ایہہ بندہ چودھری کونی جی، ایہہ جیہڑیاں باہروں چیزاں آؤندیاں نیں، اوہدی رسید کونی میرا سوہنا ویر ہوندی۔ ساڈے جیہڑی مشین چوری ہوئی، سانوں اوہدا دس۔ ایہہ مشین لے کے آیا توں؟ ایہہ چودھری کونی، میں پہچان لیا جی بھا جی۔ کون اے؟ میں لکھ کے دینا، چودھری کونی، مشین ایہنے چوری کیتی اے، ایہہ ڈھولاں پچھے ڈانس کردا جی۔ ایہہ ویکھ لو بھا جی۔ او یار، مینوں مشین چوری کیتی، میرے نال ڈانس کرے، جو مرضی کرے۔ ڈھولاں تے نچے، ٹگے ٹگے تے نچے، میرا کی او یار، گل طریقے نال کر، میں گل کرنا متبادل طریقے نال۔ او متبادل نہیں، مشین کڈھو تے تھانے کھڑو۔ ایہہ اک نا دوویں ای اپنیاں نیں؟ اوئے ٹھہر بھائی۔ دوویں؟ اک اپنی اے جی۔ اوہ جیہڑا سٹیئرنگ سپیئر پارٹ لتھا اے۔ ہاں، اوہ اپنی اے۔ آہ نا سٹیئرنگ اے، مینوں نشانی اے۔ سٹیئرنگ سپیئر پارٹ لتھے آ۔ او سگریٹ چادر دی اینی دہشت، او بندے تتھے ہو گئے نیں، او توں نمبر نہیں لایا۔ توں ایں پولیس افسر۔ ہاں، کی کراں، نرس بن جاواں؟ تے توں آکھیا ڈھولاں پچھے ڈانس کرنا۔ اوئے، اوہ تے ایہدی وجہ توں کہن ڈئے، ایہدی وجہ۔ پیسے لٹدا اے۔ اوئے، ایہدی وجہ توں۔ ویکھو جی، ایہہ ویکھو۔ ڈھول تے ڈانس توں ویہلا بن۔ ایہدی وجہ توں کہن ڈئے۔ اکرم صاحب، لو جی، ایہہ بندے نوں میں ہنے پھڑانا، آہ رکھ سر تے ذرا کول۔ ہاں۔ توں ویہلا بننا۔ ڈا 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 ڈا، جن چک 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 جن چک چک جن جن چک چک جن جن۔ چلاؤ جی بھا جی۔ پھڑیا گیا جی۔ نہیں یقین۔ ڈا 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 ٹنک دن جن چک چک جن جن چک چک جن جن چک۔ مشین ایہدے کول بھا جی۔ ایہہ راتیں میں تہانوں کہنے مشین میں پھڑ لئی، تسی کہندے ایہدے کول۔ بھا جی، رات او یار، ایہدا ڈانس بعد چ تھانے جا کے ویکھنا، ایہنوں پھڑو، تھانے لے کے چلو، میری مشین دا حل۔ آیو، کیہڑی مشین اے بھائی؟ اوہ پرلی مشین۔ لیاؤ چابی، کتھے ایہدی؟ کیہڑی مشین اے؟ ایہہ۔ نمبر کتھے چودھری؟ گل لمبی نہیں کرنی اے۔ چودھری، چودھری۔ کی اے؟ کی مسئلہ اے؟ چپ پے گئی چودھری صاحب نوں۔ ایہہ مشین، میری گل سنو، چودھری بندہ مینوں شریف لگدا اس گل چ۔ یقین کرو، میں جنا جذبات چ آیا نا، اوہ میں صرف تہانوں وکھایا کہ یار پتہ لگے پاکستان دا قانون بڑا زبر ایکٹیو ہوندا اے۔ لیکن مینوں پتہ چلیا یار، میں ہن بننا اصل نہیں یار۔ سمجھ گیا۔ جدوں وی کوئی باہروں چیز آوے نا، جدوں وی کوئی ایئرپورٹ توں آوے، اوہنے گھر آنا اے، اوہنے 6 مہینے رہنا اے، فیر ڈاکومنٹس بندے نیں، ڈاکومنٹ جمع کروا دتے نیں، فیر جا کے نمبر لگدا جا کے۔ او چودھری جی یار، پنڈ دے چودھری لمبڑدار نوں پاگل بنان ڈئے او۔ او یار، تینوں گل کردے شرم نہیں آندی یار؟ صاحب جی، مشین میری اے، ایہنوں لے کے کڈھو نا۔ ہاں۔ تے چودھری نوں لے جاؤ تھانے، اوتھے جا کے گل کرنے آں جیہڑی کرنی۔ کی ہویا؟ جلدی کرو ذرا۔ او پچھے پچھے ہو، توں چدھر اتے چڑھن ڈیا، جیب کٹنی جے۔ چلو دسو، دسو، ایہدا حل دسو کوئی۔ کڈھو چودھری صاحب باہر، مشین کڈھو یار۔ لیاؤ، ڈرائیور کتھے؟ لیاؤ، کتھے ڈرائیور تیرا؟ چودھری تھانے جانا میرے نال وے چودھری۔ میں تہانوں صحیح گل دساں۔ آپ ہی بہہ جاؤ اتھے۔ تسی لے کے چودھری صاحب تے ایس ایچ او صاحب نال کوئی گل بات ہو رہی جے۔ او یار، کوئی گل بات نہیں ہو رہی۔ گل بات کی؟ اسیں ویہنے آں پئے۔ ایہنوں لے کے چلو تھانے، مشین اسیں لے آؤنے آں۔ ہاں۔ پھڑو، پھڑو ایہنوں، مشین لے کے آؤنے آں۔ او تیری تے اکھ مینوں جعلی لگن ڈئی اے۔ او یار، پہلاں مشین دا رولا مکا لا، کدی ڈھولاں والا لبھن لگ پیندے، کدی کچھ لبھن لگ پیندے۔ اصغر چدھر جیہڑا ہیگا نا۔ مراسی لگدا اے۔ او چل یار، پھڑ چودھری نوں۔ اصغر چدھڑ جیہڑا ہیگا نا، اوہنوں تسی ایزی نہیں لینا۔ میرا خیال اے تیری گل کرانی پینی مینوں کسے نال، ہے نا؟ توں نہیں اس طرح سدھا ہونا۔ او دھمکی؟ نہیں۔ او دھمکی اصغر چدھڑ نوں؟ گل کرانی پینی تیری فیر کسے نال، ہے نا؟ آ میری دھمکی نہیں لانی اے۔ فیر اتے فون کراں؟ او دھمکی ڈائریکٹ۔ او ڈائریکٹ دھمکی۔ او اصغر چدھڑ نوں دھمکی۔ او ڈائریکٹ۔ اوئے اوئے، میرے شاگرد نوں مار چھڈن لگا، کی ہو گئی؟ معافی منگ۔ ہاں؟ معافی منگ۔ چلو معافی چاہنے، ایہنوں لے چلو۔ توں یار۔ چل بھائی، بھائی۔ فون، اوہنوں کہہ فون کر۔ او یار، فون کرایا پہلاں۔ فون گھٹا دواواں۔ مسکین بندے توں مشین لے لئی اے۔ چلو پھڑ کے لے چلو۔ کسے چیز نمبر نہیں لگا۔ جلدی کرو۔ اوہ جیہڑے مجھاں ہیگیاں نیں، مجھاں دے نمبر لگے نیں؟ رشوت نہیں میں لیندا۔ نہیں، اوہ میں کیہا کی حال اے؟ رشوت نہیں میں لیندا۔ اوئے اگاں لے جا یار، پھڑ ایہنوں لے جا۔ چل اگے ہو۔